بک بھرتے عباس پانی دا پیون پہ ترائے ڈی دا پیاسا ایویں پانی منہ نال آون پہ عباس کو وفا یاد آئیے آدھے غازی کیا پیا کرے میں حسین دے بال تسے بیٹھن تو پہلے پانی منہ نال پیا لینے جے توڑے حسین دے بچے نہ پیون غازی تیرے ہوتے پانی حرام ہے۔ میرے پیارے میرے دوستو آؤ عباس جائے ویلے مشہد مونڈے لائیے تلوار چاہ کے ٹری آئے میں گھوڑے تے سوارے ایڈے فوج اشکیا دی اندر آواز بلند تھی گئی ہے ہر پاسو گھیرا کر ولو حسین دے خیمے وچ پانی دی بوندی لاون لو آنکھو جائے میرے عباس دا گھوڑا دریا تو بہ رہا ہے فوجاں دے دستے اگو آئے آنکھو عباس دے گھوڑا اے مینوں تے لڑن دی اجازت کہے نہیں لیکن تے کوتا ہے او ایمان والے غازی کوئی نہیں لڑیا آنکھو نا غازی عباس کون آدھے جو غازی عباس لڑے غازی عباس لڑے ہاں تے موزی بچتے ونجن ہاں قسم مولا دی جائے ویلے آتے آکھانے حسین خیمے پٹ عباس جو اٹھے 9 میل تو نہیں حقل پنی عباس دی آنکھو صابر دے داؤ دیر دے خیمے دو او دا بطول دے لال میں نو ہڑتے اجازت دے چاہ او ایمان والے جاگلے غازی دا گھوڑا دوڑی ہے ہزاریں کو فنارے و سکر گھوڑے اپنے سنبھانال چاکیتا ہے آنکھو اے دے جناب والا دھوں اندھار مچ گیا ہے دروازے تے بطول دلالا دے کانے جڑا چھکے چھڑائی ودے یزیدیں دے آدن حسین تیرا ویر غازی آئی و یار کہے آنکھے غازی نوالے آدن سونا تیری سکینہ بھیجی بیٹھی آئی قبلہ جائے ڈٹھے نے عباس دا ایک مونڈا شہید ہویا ہے آپ بے مونڈے نال مشک لئیے ظالم بے تلوار ماری عباس دا اے با مونڈا شہید ہے آنکھو خون لے وچ عباس دا گھوڑا تردہ ودا ہے آپ مشکا دا ڈوریاں موہج پائیں ایک ظالم دے ہی مشک وچ تیر مارو جو پانی تے ڈول ولے آنکھو جائے پانی ڈول گیا ہے خیمے تو منہ کرتے عباس آدھے سکینہ اور قسمت آنکھے چاچا غازی وفا پوری کی دیوے نہیں ہے او ایمان والے جائے ویلے آنکھو عباس دا گھوڑا کمزور ہویا ہے حسین اپنے گھوڑے تے سوار ہویا ہے آکے عباس دے گھوڑے دے نال آکے عباس دے گھوڑے دلال سواری ملائیے فرمائے غازی جی میرا سردار جیو میرا سردار غازی آ میری سواری تی آجا عرض کر دے میرے آقا اے جند دیسا پر بطول دلال جتھے تو چڑھے اتھے میں نہیں چڑھدا غازی عباس کو امام عالی مقام سواری تو لہائے جھولیت گدی بیٹھن عباس آدھے میرا آقا راضی تھی آئیں فرمانے عباس راضی دا پوچھ دی راضی دا پوچھ دی ذرا دیکھ تو صحیح بارو کون ہے کریں 1,24,000 پیغمبر تیری قربانی کھڑا دے دے او بابا علی مرحبا دے نعرے لئی کھڑی لجپال حسین آدھے عباس جی میرا آقا فرمانے عباس یہ اپنی زبان دے لال میں کو بھیرا ساڑھ چاہ توجہ ہے جناب عباس میں کو بھیرا ساڑھ چاہ غازی عباس دیکھ کیا دے میرا آقا میں جند دے دے ساتے کو بھیرا نہ سا دے فرمانے وجہ آدھے میرا میں کو ماں روکی گئی ہے غازی بے شک علی دا پتر ہی مگر حسین کو بھیرا نہ سڈی مطلب برابری پیا کرے میں دردی نوکرہ تو غلام دا بالی او آقا دے بالن بے شک علی دا پتر ہے لیکن غلامی دعویٰ کری جو بطول دے لالن میں غلام زادی ہاں میرا آقا میں کو ماں متھے کوئی نہ لے سی قیامت دے میدان دے اندر ایمان والے آؤ
جس ویلے عباس کو سید مونجھے چلائے عباس انا للہ و انا الیہ راجعون اللہ کو پیارا تھے جام شہادت نوش فرمائیس عباس کو جس ویلے خیمے دے اندر چاہ کے سید ویدا پہ عباس دی لاش وچ آواز یہ آقا میرے کو خیمے نہ گھنجو اور میں نے کیوں بھی آدھے میرا آقا میں تیری دھی نال وعدہ کرا ہم جو ہنے پانی کی دیانا متا سکینہ تانا دے وے چاچا پانی کیوں نہ لائے آیا میرے بھائیوں میرے عزیزو جائے عباس خیمے وچ گیا مستورات آئیں معصومہ کاسا چاہ کے آئیے آج میرا چاچا پانی لے آئے حسینی میں ڈھائے فرمانے سکینہ تینوئی میں لیکن آئی سکینہ اپنے ویر بچاون واسطے میرا ویر مرا دیتا سکینہ اپنے اصغر بچاون واسطے میرا غازی مرا دیتا سکینہ ہونتے میری کمر بھی ٹوٹ گئی ہے سکینہ پھرانے دے مان وڈے ہونے سکینہ میں غازی تے وڈے بھروسے رکھدا ہوں سکینہ میں کو غازی تے وڈے مان ہانی سکینہ میرا غازی نہ مرواوے ہاں میں کو غازی دے وڈے مان ہانی ہن تے میری پٹھی خالی ہو گئی ہے او ایمان والے آنکھوں دال میں ارادہ کیتا ہے جو حسین دے خیمے تے تیر مارو حسین بیعت ملے سی لجپال بطول دلالا دے میرا بیلیالا شاید معصوم دی قربانی لمن دا بہلایا گیا ہے جناب حسین 6 مہینے دے لال نچایا ہے جننا جناب اصغر قبلہ جہلے میدان چاہ فرمایا ظالمو خیال کرو او دیکھو کون ہے حسین کون ہے پھر میں نے باغ رسالت دا تازہ پھول ہے میرا آؤ ان دی صورت دیکھو حسین اہدہ کیا ہے فرمانے حجت مٹینا متا کل میرے نانے کو حوض کوثر دے ویلے آکھو سانو خبر کوئی نہ آئی اے دے واسطے پانی دے سکدو دیکھ کے موزی آدھے حسین پیندہ آپ نام بالدہ کرے نے فرمانے چکھے ہوئے مردودہ روزے داری کہ نہیں پانی پیویں میں روزے دارا سونا پینا آپ فرمانے ظالمو نہ میں پینا نہ یو معصوم پی دے وے میں تھوڑی حجت پیا مٹینا ورنہ ایو معصوم تھوڑے ہاتھ دا پانی قبول نہ کرے سی آدن پوچھ چاہ فرمانے ہو اے میرا اصغر جی میرا بابا معصوم بیٹا گال بیعت آ گئے جے بیعت کر لواں تیریاں پھپھیاں بھی پانی پیسل تو بھی پیسے جو حکم دے میں بیعت کر گلا معصوم بول کے آدھے بابا بے مرشد کے ہاتھ کا پانی پیشوا والے نہیں پیتے فرمایا علی اصغر بچڑا تے گل بیعت تے مکدی پئی ہے بولی اصغر بابا ایویں خلقت چکدی پئی ہے اودوں تیر آون دی دیر ہے بابا دی گردن جھکدی پئی ہے میں خون دے نال پلا دے سا جڑی کھیتی سکدی پئی ہے قبلہ معصوم آدھائے بابا حسین بابا بابا بیعت نہ کری انہیں حبداریں کچھ سنو نا اراد دے کیا سے رات محرم والی تے پہ تبال وجہ چادارو لپ کے دامن بھین بھرادا آنکھیں وننا ویرون باروں چکھے مردودا
یہ کوئی تیری بھیڑ ہے؟ یہ حسین دی بھیڑ ہے. یہ کوئی تیری میری بھیڑ ہے؟ یہ علی دی دھی ہے، یہ علی دی بچڑی ہے. حسین دا کمرہ کھڑی بدویں دی آئی. دیکھو کہی تاریخ دسیں دی موزیا جو بھیڑ حسین دیا دی نامن ڈرے بیٹھے ہیں. مولا دی قسم علی دے گھرانے والے ہیں، نبی دے گھرانے والے ہیں، بلکہ جے ویلے حسین پاک چاہتے ہیں نا پہ بھیڑ وصیت کھڑی کریں دیا. کہا دی آدھی تو حسین میرے چین میرے بھیا، بال اصغر کو پانی پلیا. او بیعت نہیں کرنی توڑے پانی بندے، بیعت نہیں کرنی توڑے پانی بندے. فرمان سیدہ ساکو پسند دے بچڑے تے صابر سڈیا، بال اصغر کو پانی پلیا. تو حسین نعرہ سننے والا کہنی گال ہے تے کو سدھی آدھا بیٹھا نعرہ ہی میں مرے دا بیٹھی بیمارے والا. اور میں نعرہ مروے نا تے تو جواب دے پا والے اتنے ہاتھ کھڑے رہے مرتے نہیں وے. جے اگر ہو سنی تا اہل سنت جماعت دے علماء دیا کیسٹاں کاریاں نانیاں تیری کیسٹ چلے ٹیپے دے اتے. اگر ہو شیعہ وہابی تا جری میری کیسٹ کرے دے بیٹھے ہون ہی کو بھان سٹو اتھے ہی بھان سٹو. کوئی ضرورت کہیں نہیں فقیر ہو ایسی دی توڑے گھرے کیسٹ چلانے. اگر اہل سنت جماعت و غیرت رکھ دو نہ کہیں موزی حسین دے دشمن دی کیسٹ چلے نہ کہیں صدیق دے دشمن دی کیسٹ تیرے ٹیپے چلے.